ٹر گئے نے دلدار دلاں دے میاں صاحب نے کمال کر چھوڑے رومی کشمیر میاں محمد بخش رحمت اللہ علیہ بس جنے نے بھائی کمال کر چھڑے آپ فرما دینے ٹر گئے نے دلدار دلاں دے اور ہولی بولو تھوڑا جا ٹر گئے نے دلدار دلاں دے تے وطنوں چک مہاراں اجڑی بستی نظری آئے کھانڈ دیتی جد یار اللہ اکبر میرے حضور دے لاڈلے غلام سیدنا صدیق اکبر دا وقت وصال آیا وقت وصال قریب آ گیا کہ شام دا ٹائم حضور دے وصال تو بعد شام تو بعد حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اپنی بیٹی دے کر آئے بولیو بولیو آپ نے آ کے فرمایا میری پیاری عائشہ بیٹی جی میرے بابا فرمایا پتر تیرے جدوں بھی میں چھت تے چڑھنا سا تیرے گھر وچوں نور ویکھدا سا فرمایا تیرانیے میں نو نور نظر نہیں پیایا ہوتا حضرت عائشہ تو صدیقہ اکھاں رو پیندیاں نے سن لو میرے ویرو اولاد والے ہو تیاں پترا والے ہو سن لو میرے نبی دے لاڈلے غلام نے پوچھیا پیاری عائشہ کی معاملہ ہے عرض کیتی پاپا ایک کو سوٹ نو جوڑ لا لا کے بابا جوڑا دی گنجائش بھی نہیں رہی ایک کرتا نواں سلا لے صدیق اکبر رو پہ رو پہ جونا بابا کیوں روئے ہو صدیق اکبر اٹھ کے گھر چلے گئے پتہ لگ گیا میرے بابا نو یہ ادا پسند نہیں آئی آپ نے کرتا بدلیا اللہ دی راہ وچ دے چھڑیا پھر بھی بول چھڑ سبحان اللہ اللہ دی راہ وچ کرتا دے چھڑیا تو 4 دن گزرے نے پھر صدیق اکبر آئے نہیں جناب والا چہرے تھے مسکراہٹے اپنی دھی نو گلے نہ لگایا پیار کر دے نے بابا اج بڑے راضی ہو فرمایا تیرانیے اج میں وہ نور پھر ویکھے آئے کیڑا عمل کر چھڑے آئی بابا میں وہ کرتا جڑائے رائے خدا دے چھڑے آئے میں فقیر نو دے چھڑے آئے منگن والے نو دے چھڑے آئے صدیق اکبر نے بڑی پیاری گل آکھی آپ نے فرمایا تیرانیے اسی اسے رنگ وچ راضی ہاں جس رنگ وچ سانو محمد عربی نے رکھے آئے فرمایا بیٹی اسی اسے رنگ سونے لگنے ہیں میرے حضور دا وصال ہو گیا صحابہ دا عالم اے وے کی میں بیان کراں دیواراں نال ٹکرا مار مار کے روندے نے بلال حبشی کدی سجے کدی کھبے مدینے دیاں گلیاں وچ پوچھیا بلال کی گل ہے بلال کہندے نے او کائنات والے ہو سر تو باپ دا سایہ اٹھ جائے اولاداں یتیم ہوندیاں نے فرمایا اج میرا محبوب نظر نہیں پیا ہوندا اج میرا لجپال آقا نظر نہیں آ رہے فرمایا لوگو اج بلال بھی یتیم ہو گیا ہے فرمایا یتیم ہو گیا ٹر گئے نے دلدار دلاں دے میاں صاحب نے کمال کر چھوڑے رومی کشمیر میاں محمد بخش رحمت اللہ علیہ بس جنے نے بھائی کمال کر چھڑے آپ فرما دینے ٹر گئے نے دلدار دلاں دے اور ہولی بولو تھوڑا جا ٹر گئے نے
دلاں دے تے وطنوں چک مہاراں اجڑی بستی نظری آئے کھانڈ دیتی جد یار حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ حضرت بلال کہندے نے حضرت عمر دا دور آیا نا یا سیدنا صدیق اکبر ہاں سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ بلال دا دل نہ لگے پتہ کی اندر صدیق منو اجازت دیو میں حلب ٹور جاؤں آپ نے جواب کو نہ دیتا دوسری مرتبہ حضور امیر المومنین اجازت دیو میں حلب ٹور جاؤں فرمایا تنو ہے کی ہے اندر سونے دل ہی نہیں لگتا پھر حضور اجازت دیو میں حلب ٹور جاؤں آپ نے فرمایا بلال انج نہ کر یار تے اگے ٹر گیا فرمایا تینو ویکھ کے آکھاں گا بلال ذرا اذان تے سنا دے ایک باری فرمایا ایک باری مینوں اذان سنا دیا کر دل نو تسلی ہو جائے گی حضرت بلال کہندے نے یار فریدا اوتھے کی وسنا او جتھے یار نظر مل کے کہنا وقت ہوتا ہے پیا 5 منٹ رہ گئے نے یار فریدا اوتھے کی وسنا او جتھے یار سنجم سنجیا کلیاں دسن تے ویڑا وڈ وڈ کھا اوے او یار فریدا اوتھے کی وسنا مزہ نہیں پیاؤں دا یار فریدا اوتھے کی وسنا او جتھے یار فریدا اوتھے کی وسنا حسن کھیڈن او بھل گیا مینو تے پا گیا او صدیق مسکرا دے نہیں عمر ہس دے نہیں علی کی ہو گیا تھانو بلال ماریا ماریا پیا پھر دائے بلال کی معاملہ ہے رو کے کہندے نے حسن کھیڈن بھل گیا سانو تے پا گیا ڈوگیا فکران اے پاٹی لیر پرانی وانگاں تے ٹنگ گیا وچ اے عالم ہویا مسلمان بھائیو حضرت صدیق اکبر دا وقت وصال قریب آ گیا فرمایا علی جی حضور فرمایا قریب آؤ نا ذرا گل سنیو حضرت مولا کائنات قریب آئے نے آپ نے فرمایا میرے حضور نے پہلا غسل تو انہوں دیتا شاباش پہلا غسل تو انہوں امام الانبیاء نے دیتا ہے نبی نے فرمایا آخری غسل مینوں علی دے گا فرمایا جی جی حضور بالکل ٹھیک ہے مسلمانوں حضرت امیر المومنین خلیفہ بلا فصل جناب صدیق اکبر نے آکھیا اے میرے پیارے علی ایک میری بھی من لو حضور بولو فرمایا مینوں پیا لگدا ہے میرا وقت وصال قریب آ گئے اینا پیاریاں ہتھاں دے نال کدی صدیق نو غسل دے نہیں ہو فرمایا مینوں اینا پیاریاں ہتھاں نال مینوں غسل تساں دینا ہے حضور پھر فرمایا مینوں 4 پائی تے لٹا کے یار دے بوئے لے جائیو یار دے بوئے لے جائیو مینوں رحمت والے نبی دے
دے دولت تے لے جائیو میرے نبی دے مزار پر انوار تے لے جانا حضور دے مزار دے کول کھڑے ہو کے کہہ دینا یا رسول اللہ اے مدینے دے لاڑیا غلام آیا ہے سونیا تھوڑا صدیق آیا ہے ثانیہ سنینی زہما فی الغار اے غار والا ساتھی آیا ہے اوہ بچپن دا بھی ساتھی ہے جوانی دا بھی ساتھی ہے جنگا دا بھی ساتھی ہے بدر دا بھی ساتھی ہے سونیا یار آیا ہے اوہ قبر وچوں آواز آ گیا ہے قبر انور وچوں آواز آیا اچھا یار آیا ہے او دخل الحبیب الحبیب فرمایا جے یار آیا ہے پھر یار نو یار دے کول لے آؤ یار نو یار دے کول لے آؤ میرے نبی دے وجود مقدس دے نال صدیق اکبر دی قبر بن گئی اللہ اکبر حضور دے غلام دا وشال ہو گیا جنہ حضور تو تن من دھن قربان کر چھڑیا کسی چیز دی پرواہ نہیں کی تھی اس واسطے دوستا کل تے انہاں دا ہے میرا تیرا کل کا دا ہے کل انہاں دا ہے اس واسطے اللہ تیری آیاتی کرے اپنی کل دی خبر کریں آخر دعوانا الحمدللہ رب العالمین